الحمدللہ جی، اسی ہن جان لگے، تیاری ساڈی ہو گئی آ، پر میرا دوپٹہ جیہڑا ہور آ، سوٹ ہور آ، کیونکہ اک بیگ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں شروع۔ تے اور جداں کہ میرے بھین بھائیاں نوں پتہ کہ اسی نا تیاری جیہڑی نا کر لئی آ، یعنی کہ اپنے سامان وغیرہ تیار کر کے رکھ لیا۔ تے ہن صبح ہو گئی، ناشتہ وغیرہ کردے آں۔ ناشتہ کرن توں بعد جیہڑا نا تیار شیار ہوواں گے اور اپنا سامان لے کے تے سفر تے روانہ ہوواں گے۔ اور سب نے دعا کرنی اے کہ جو وی ساڈے بھین بھرا جو بیمار نیں یا جو سفر تے نیں، اللہ پاک اوہناں نوں صحت تندرستی اور لمبی زندگی عطا فرمائے، آمین۔ سب نے دعاواں کرنیاں انشاءاللہ، اور خیر خیریت نال جیہڑا سفر اے نا ساڈا، اوہ اچھی طرح گزر جائے۔ ناشتے دے وچ جی ساڈے نا انڈا، ہاف فرائی انڈا تے نال چائے، چائے کہہ تا، پراٹھا۔ انڈا پراٹھا نال چائے نال پانی۔ تے انڈے چ میں نمک نہیں پایا سی، نمک اپر دی چھڑکاں گے تے فیر مزے نال کھاواں گے۔ سب یوٹیوب فیملی نوں میری طرفوں وی السلام علیکم۔ میں وی جی ہن ناشتہ کرن لگا۔ ناشتہ کر کے تہانوں پتہ ہے کہ اسی رواں دواں ہو جانا ہے۔ رواں دواں ہو جانا۔ روانہ ہو جانا۔ رواں دواں۔ رواں دواں۔ اوہ کی ہوندا؟ ہیں؟ اوہ کی ہوندا؟ اوہ لسی نال کھائی دی دوائی ہوندی اے۔ اچھا۔ ہاں۔ تالا جیہڑا ہیگا، اک تاں آپاں باہر لا کے جانا۔ ہاں جی۔ تے کمرے دا تالا ہیگا؟ کمرے دا تالا نہیں اے، اک ہی اے بس۔ کوئی ہور، کوئی پرانا وغیرہ پیا ہووے تالا؟ کوئی نہیں۔ چلو فیر میں تالا لے آواں بازاروں جا کے، ہیں؟ ٹھیک۔ آہ چارپائیاں جیہڑیاں گلیاں نا مقدس، ایہہ چک کے اندر رکھ دینے آں آ کے، ہیں؟ تے باقی چارپائیاں جیہڑی اوتھے کچن دے وچ چھپرے تھلے رکھ دینے آں، ہیں؟ ٹھیک ہو گیا۔ تے گھڑے چک کے وی اوتھے رکھنے آ، ایہہ یاد رکھیں کتے باہر پئے پئے سڑ نہ جان۔ لو جی، ساڈے کول اکو تالا ہیگا جیہڑا اسی آہ باہرلی سائیڈ تے لانے آں، آہ تالا دیسی۔ تے کمرے دا تالا ساڈے کول ہے نہیں، تے اوہ ہن جا کے بازاروں لے آؤنے آں، کیونکہ اسی تھوڑی دیر تک نکلنا وا۔ تیاری الحمدللہ ساڈی مکمل ہو گئی اے، کھانا شانا وی اسی کھا لیا۔ الحمدللہ جی، گھر میں پہنچ گیا تالا لے کے، تے دروازہ وی کھلا اے جی۔ ماشاءاللہ سے جی، آپ نے سلنڈر اور برتن بھانڈے دھو لیے ہیں؟ اچھا جی، چلو چھیتی کر لو فیر جی، تالا آ گیا۔ ٹھیک اے۔ ودھیا ہو گیا۔ ہاں، ہن چھیتی کر چلیے، ہیں۔ آہ کرسی سائیڈ تے کر نا، ایتھے چارپائیاں رکھیے۔ برتن برتن ہو گئے؟ برتن ہر چیز ہو گئی۔ آہ استری وچ ایداں نہ پا، ایہہ ٹٹ جانی اے اللہ دی بندی۔ فیر تاں بھل جانی اے۔ اوہ توں بعد کر لاں گے۔ چل کرسی سائیڈ تے کر، میں چارپائیاں اندر رکھاں۔ اوہ دوجیاں چارپائیاں ادھر کچن وچ رکھ دینے آں۔ ہاں جی، ٹھیک ہو گئی۔ ایہہ کیونکہ نا بارش نال دھوتیاں گئیاں، اس کر کے کمرے چ رکھ دینیاں، تے جیہڑیاں دوسریاں وا، اوہناں نوں ایداں کچن چ کھڑے کراں گے۔ پرلی سائیڈ نوں کریو، جیہڑی خالی جگہ نا۔ انج کر کے۔ ہاں جی، ایداں صحیح اے۔ الحمدللہ جی، تالا جیہڑا ایہہ لا دئیے۔ چلو جی، فی امان اللہ۔ الحمدللہ جی، اسی ہن جان لگے، تیاری ساڈی ہو گئی آ، پر میرا دوپٹہ جیہڑا ہور آ، سوٹ ہور آ، کیونکہ اک بیگ پہلے بھیج دتے، تن بیگ سمجھو تیار ہو گئے۔ نکی نکی چیزاں ضرورت دیاں واہوا ساریاں ہو گئیاں سی۔ تے دوپٹہ ہن ادھر جا کے آپے نال چینج کروں گی اور ایہہ اوتھے رکھ دوں گی۔ باقی سامان لے کے تے جلدی چلدے آں، پر اوہ سلنڈر۔ اوہ سلنڈر تاں اپنا رہ گیا۔ تے لو جی، الحمدللہ جیہڑا سلنڈر اے، ایہہ میں چک لینا۔ اجے اسی اپنا تالا وی لانا باہر والا، کیونکہ اوہ تالا ساڈا بہت اوکھا لگدا وا۔ چلو جی، لو جی، آہ بیگم صاحب اے۔ رنگیلی جیہڑی اے جی، اسی باہر کھڑی کیتی ہوئی اے، اسی کتے ہور رکھ کے جاواں گے، کسے ہور گھر رکھ کے جاواں گے، بھائی ہوراں دے۔ چل۔ فی امان اللہ، یا اللہ پاک ساڈا گھر تیرے سپرد سوہنے ربا، ساڈے گھر جیویں واپس آئیے تے ساڈا گھر سانوں اس توں صاف ہی ملے۔ سوہنے ربا کجھ انج انج صفائی کر جا۔ تے جی آیت الکرسی پڑھ کے، درود پاک پڑھ کے جی پھونک مار کے جانے آں گھر چ۔ چلو جی، الحمدللہ پھونک مار دتا پڑھ کے اللہ پاک دے سپرد۔ تے جی گھروں اک ہور چیز پڑھ کے وی نکلنا چاہیدا ہے جی، جس طرح کہ بسم اللہ توکلت علی اللہ ولا حول ولا قوۃ الا باللہ، بسم اللہ توکلت علی اللہ ولا حول ولا قوۃ الا باللہ۔ تیرے تے پھونک مار جاواں، اگے آ جا۔ چلو ایتھے مار دینا۔ چلو جی، ایہدے نال اللہ پاک دی حفاظت وچ بندہ رہندا وا۔ تے جدوں وی تسی نکلو تے تسی ایہہ وی پڑھ کے نکلیا کرو، اپنے تے پھونک کے، اپنے بچیاں نوں سکول بھیجو، جتھے وی بھیجو، ایہہ پڑھ کے بھیجیا کرو پھونک مار کے۔ الحمدللہ جی، اسی سفر تے نکل پئے آں تے گڈی ساڈے کول آ وا تے اسی پٹرول ایہدے وچ پوا رہے آں۔ تے تسی سب بھین بھائیاں اگے ریکویسٹ ہے کہ ساڈے واسطے دعا کریا جے کہ اللہ پاک سانوں تندرستی نال، آسانی نال لے کے جاوے۔ لو جی، آٹو فل ہو گئی ہے۔ میں تہانوں دسنا جی، ایہدے چ کنے لیٹر تیل پیا۔ لو جی، 31 لیٹر تے 46 پوائنٹ نیں۔ لو جی، یہ ہے میری بیٹی، یعنی کہ بھتیجی، بڑے بھائی کی بیٹی۔ یہ بھی ولاگر بننا چاہ رہی ہے، اس کو بھی شوق ہے۔ تو اس کے چینل کا نام کیا ہے بیٹا؟ Crazy tourist. Crazy tourist channel کا نام ہے۔ تسی جی وزٹ وی کرنا، کیونکہ بچی اردو بولدی نیں، اس واسطے میں وی اردو شروع ہو گیا، بھل گیا سی۔ تے ہن اسی ایتھوں ہوا چیک کرن لگے آں اپنے ہیلی کاپٹر دی۔ گھٹ سی؟ ہاں جی؟ ایدھر نظر نہیں پیا۔ اچھا جی، ہوا the matter نا چیک کرن واسطے ایدھر لایا ہے۔ 21 پوائنٹ ہو گئی، 25 پوائنٹ ہو گئی۔ ہوا بھر اوتھے رہے تے لیکن میٹر ایدھر لگا ہویا ہے۔ 29 پوائنٹ ہو گئی۔ الحمدللہ جی، ہوا ساڈی مکمل ہو گئی اور اسی ہر ٹائر دے وچ 30 پوائنٹ رکھوائی ہے، 30 پوائنٹ۔ بند کر لو دروازہ، بند۔ الحمدللہ جی، اسی پیرا قیام جیہڑا ہے نا، ایہہ یعنی کہ کلر کار توں پچھے اسی پہنچے آں۔ تے تہانوں پتہ ہے کہ صبح دے اسی نکلے آں تے کھانا شانا تاں نہیں خیر، بلکہ ہلکا پھلکا چائے وغیرہ پیواں گے۔ اور بڑا ہی خوبصورت ماحول ہیگا۔ ہاں جی، آ جاؤ، آ جاؤ۔ چائے چو دا موڈ ہیگا؟ اج تاں مقدس جیہڑا نا بہت خوش ہونی ہے جی۔ چلو جی، الحمدللہ فیملی ساڈی ساری اکٹھی ہو گئی تے ہن اسی چلے آں۔ کدھر نوں جانا جی؟ چائے شائے پیندے آں۔ کتھوں؟ واش روم یوز کردے آں۔ نہیں، چائے کدھر پینی ہے، سانوں تاں پتہ ہی نہیں، اسی تاں وچ چلے۔ ہیں؟ ایدھر؟ ہاں، ٹھیک۔ کیونکہ بھائی ہوری پہلے آئے نیں اس جگہ تے، لاسٹ ٹائم ایہہ گئے سی ٹور تے ناران کاغان تے، اس واسطے ایہناں نوں، بھائی ہوراں نوں پتہ۔ جی، I am fine. What is your name? My name is Ismail. آپ بولیے۔ Oh, good, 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 good. Punjabi Pendu Vlogger. ہاں، you can watch Punjabi Pendu Vlogger. No. YouTube channel. Okay. Okay, thank you. بچہ جی دیکھو ماشاءاللہ پیار کے ساتھ مل۔ باہر تاں جی دھپ ہیگی ساری، لیکن بھائی ہوری کہہ رہے کہ اندر چلے جاؤ۔ السلام علیکم۔ الحمدللہ جی، پیرا ریسٹورانٹ دے وچ نا اسی پہنچ گئے آں تے تھوڑی ایتھے نا ہلکا پھلکا کھانا پینا، کھانا پینا کر کے اس توں بعد فیر جیہڑا نا سفر نوں روانہ ہوواں گے تے انشاءاللہ جی سب نے دعا کرنی کہ اسی خیر خیریت نال سفر جیہڑا نا ساڈا گزرے۔ اور ایدھر دیکھو ماشاءاللہ ایہناں نے دیسی ماحول تے ہر طرح دا ماحول جیہڑا نا تہانوں دیکھن نوں ملے گا۔ اور ایہناں نے ایتھے چارپائیاں وغیرہ وی۔ لو جی ماشاءاللہ، بچے وی انجوائے کر رہے ہیں۔ الحمدللہ جی، کھانا آ گیا تے ہن بسم اللہ کردے کھانا کھا کے تے فیر جیہڑا نا سفر نوں روانہ ہوندے۔ الحمدللہ جی، اسی سب نے کھانا کھا لیا تے مقدس نے کھانا سارا کھا لیا، بس چائے رہ گئی مقدس دی۔ مینوں دین لگی چائے، میں پی لئی، میں نہ وی نہیں کرنی۔ چھڈ دینی، ہن اسلام آباد سدھا جانا ان شاء اللہ۔ تے اگے دیکھنے اسلام آباد توں کہ اسی سٹے کرنے آں یا اگے سفر جاری رکھنے۔ ماشاءاللہ جی، اسی نا اسلام آباد پہنچ گئے آں تے ہن ایتھے نا نیٹ تے دیکھاں گے کہ کتھے اسی نا رات رکنی آ، ہوٹل وغیرہ دا پتہ کراں گے، کوئی اچھی جیہی جگہ اور مناسب جیہڑا نا جگہ مل جاوے تاکہ اسی اوتھے رات ریسٹ کریے، فیر اگلے دن صبح نوں فیر سفر تے روانہ ہوواں گے ان شاء اللہ۔ جتھے جتھے وی جاواں گے اپنے بھین بھائیاں نال شیئر کراں گے۔ اسلام آباد اسی نا صبح نوں ان شاء اللہ گھماں گے، کیہڑی کیہڑی خوبصورت جگہ ہوئے گی ان شاء اللہ اوتھے جاواں گے، وزٹ کراں گے اور اپنے بھین بھائیاں نال وی شیئر کراں گے۔ اور سب توں زیادہ خوشی دی گل پتہ کیہڑی ہے کہ اج میں نا رنگ برنگے پہاڑ دیکھے، اوہنوں کہندے کلر پہاڑ۔ ہجے وی میرے سامنے نا پہاڑ ہے، پر دور آ، ہن لائٹاں وی بل گئیاں، ہنے بلیاں۔ سامنے تہانوں گھر نظر آ رہے، گھراں دے پچھلی سائیڈ تے پہاڑ آ۔ الحمدللہ جی، اسی جتھے رات رکنا وا، اس جگہ تے پہنچ گئے آں۔ تے لاسٹ ٹائم بھائی ہوری جدوں ٹور تے آئے سی، اوہ وی لاسٹ ٹائم جدوں آئے سی، اودوں وی ایتھے رکے سی۔ میں تہانوں ہوٹل دکھا دینا، بہت اچھا، صاف ستھرا، اور ایہدے تھلے کھانا وی بڑا سستا مل جاندا ہوٹل دے نال۔ ایہہ سامنے دیکھ رہے ہو تسی ہوٹل نے، کھانا وی بڑا ریزنیبل اور سستا مل جاندا۔ ہوٹل دا ناں ہے پاک روز ہوٹل۔ تے جی ہن اندر چلدے آں۔ السلام علیکم۔ کیا حال ہے سر؟ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ یہ بھائی ادھر ہوتے ہیں۔ الحمدللہ جی، روم دے وچ اسی پہنچ گئے آں۔ دو بیڈ نیں، سیٹیز نیں، اور اس توں علاوہ بہت ہی پیارا روم بنیا ہویا ہے۔ ایہدے وچ ہن اسی رات ریسٹ کراں گے تے فیر ان شاء اللہ تعالیٰ اگے سفر چ نکلاں گے۔ الحمدللہ جی، سفر توں آن کے نا تے ہتھ منہ دھوتا نا، فریش ہو گئے تے سکون آ گیا۔ الحمدللہ جی، آخری وار کھانا ساڈا آ گیا سی، کھانا شانا کھا پی لیا تے ہن جیہڑی نا ساڈی چائے دا انتظار ہے، جتے گرم گرم چائے آئے گی تاکہ جیہڑا اسی سفر کیتا نا، ساڈی تھکاوٹ جیہڑی نا اتر جائے گی۔ ماشاءاللہ جی، الحمدللہ، میری ننھی سی پیاری سی جان، میری بیٹی چائے لے کے آ گئی ہے جی۔ Thank you عروت بیٹا، thank you, thank you. لو جی مقدس، چائے پیو۔ مقدس، عروت باقر بیٹا، یہ تیری مما کی اور تیرے ڈیڈی کی۔ او، thank you بیٹا۔ الحمدللہ جی، چائے پی کے سانوں تاں مزہ آ گیا تے نالے تھکاوٹ واہوا ساری سی گئی۔ بچے جیہڑے نیں بالکل ایکٹیو ہے تے مزے نال کھیڈدے پئے آ۔ تے اسے دے نال جی اج دے ولاگ دا اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائی نوں ساڈا اج دا ولاگ پسند آیا۔ ساڈا چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ ان شاء اللہ نیکسٹ ولاگ دے وچ نا اسی ان شاء اللہ ضرور پہاڑاں نوں نا اچھے اچھے پہاڑ دکھاواں گے۔ پاکستان زندہ باد۔